جنگ دا بوجھ، حکومت نے پیٹرول تے ڈیزل وچ ہوشربا وادھا کر دتا۔ پیٹرول 137 روپے 24 پیسے مہنگا، نویں قیمت 458 روپے 40 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل 184 روپے 49 پیسے مہنگا، 1 لیٹر ڈیزل 520 روپے 35 پیسے وچ ملے گا۔ وفاقی حکومت نے پیٹرول تے عائد پیٹرولیم لیوی 160 روپے 61 پیسے کر دتی۔ ڈیزل تے پیٹرولیم لیوی صفر کر دتی گئی۔ حکومت پیٹرول 217 روپے 27 پیسے فی لیٹر تے ڈیزل 496 روپے 97 پیسے دے حساب نال درآمد کر رہی ہے۔ وزیر پیٹرولیم علی پرویز ملک نے آکھیا کہ جنگ دی وجہ نال توانائی قیمتاں وچ بھونچال آیا ہویا ہے۔ اس ویلے قوم نوں اتحاد دی اشد ضرورت ہے۔ موٹر سائیکل سواراں نوں تک ماہانہ 20 لیٹر پیٹرول سبسڈی تے ملے گا۔ موٹر سائیکل سواراں نوں 100 روپے فی لیٹر سبسڈی جائے گی۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب دا ٹارگٹڈ سبسڈی دا وی اعلان۔ انٹرسٹی پبلک ٹرانسپورٹ نوں ڈیزل تے فی لیٹر 100 روپے سبسڈی ملے گی۔ ٹرک تے گڈز ٹرانسپورٹ نوں 70,000 روپے ماہانہ سبسڈی دتی جائے گی۔ کساناں نوں کٹائی لئی 1500 روپے فی ایکڑ سبسڈی ملے گی۔ ریلوے لئی وی سبسڈی دا اعلان۔ حکومت the markets رات 8 وجے بند کرن دا اصولی فیصلہ۔ توانائی بحران تے قابو پاؤن لئی کفایت شعار اقدامات دے تحت فیصلہ کیتا گیا۔ پاکستان گڈز ٹرانسپورٹ الائنس دا 60% کرائے ودھاؤن دا اعلان کر دتا گیا۔ الائنس دے صدر ملک شہزاد نے آکھیا کہ پیٹرولیم مصنوعات دی قیمتاں وچ وادھے دی مذمت کردے ہاں، ملک وچ مہنگائی دا طوفان آئے گا۔ حکومت دی غلط پالیسیاں دی وجہ نال لکھاں لوک بے روزگار ہو رہے نیں۔ نظرثانی نہ کیتی تاں پاکستان دی ٹرانسپورٹ رک جائے گی۔ پاکستان پبلک ٹرانسپورٹ ایسوسی ایشن ڈیزل دیاں قیمتاں وچ وادھے تے ہنگامی اجلاس اج طلب۔ ٹرمپ دے ایران جنگ جتن دے دعویاں دی قلعی کھل گئی۔ امریکہ نے دوران جنگ ہی آرمی چیف سمیت تن جرنیلاں نوں برطرف کر دتا۔ ٹرمپ دے قوم نال خطاب دے اگلے ہی روز جنرل رینڈی جارج توں استعفیٰ لے لیا گیا۔ وزیر جنگ پیٹ ہیگستھ تے آرمی چیف نوں قبل از وقت ریٹائرمنٹ دا کہہ دتا۔ پینٹاگون نے امریکی آرمی چیف نوں ہٹاؤن دی تصدیق کر دتی۔ نائب آرمی چیف جنرل کرسٹوفر ویلانیوو نوں قائم مقام چیف آف سٹاف مقرر کر دتا گیا۔ فوج دے ٹریننگ کمانڈر جنرل ڈیوڈ ہوڈن تے chief of chaplain corps major general William green junior وی فارغ۔ آپریشن وعدہ صادق 4 دی 91ویں لہر۔ ایران دا امریکہ دے طیارہ بردار بحری بیڑے یو ایس ایس ابراہم لنکن تے کروز میزائلاں نال حملہ۔ ایرانی بحریہ نے قشم جزیرے تے دشمن دا لڑاکا طیارہ وی مار سٹیا۔ اسرائیل دے مختلف شہراں تے وی ایرانی حملے۔ پیٹاح تکوا سمیت کئی علاقیاں وچ دھماکے، اگ بھڑک اٹھی۔ اسرائیلی دفاعی نظام حملے روکن وچ ناکام رہیا۔ پاسداران انقلاب دا خطے وچ امریکی تے اسرائیلی ست اڈیاں نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ اردن دے الرازق فوجی اڈے تے وی ڈرون نال حملہ۔ بحریہ وچ ایمیزون دی کلاؤڈ فیسلٹی نوں وی نشانہ بناؤن دا دعویٰ۔ کمپنی نے خطے توں انخلا دا اعلان کر دتا۔ کویت دی میناء الحمدی ریفائنری تے ڈرون حملے نال اگ لگ گئی۔ امریکہ نے ایرانی شہر کرج وچ سب توں وڈا پل تباہ کر دتا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دعویٰ، آکھیا ایہہ پل ہن کدے استعمال نہیں کیتا جا سکے گا۔ ایران دے نال تے وی بہت کجھ ہون والا ہے تے تہران دے کول ویلا اے، معاہدہ کر لوے، اس توں پہلے کہ دیر ہو جائے۔ اک ہور بیان وچ آکھیا امریکی فوج نے ایران وچ جو کجھ بچیا اے، اوہنے ہالے تباہ کرنا شروع نہیں کیتا۔ ایران وچ پل تے پاور پلانٹس اگلے اہداف ہو سکدے نیں۔ نویں قیادت جاندی اے کہ تیزی نال کی کرنا اے۔ امریکی فوج دنیا دی عظیم تے طاقتور فوج اے۔ شہری انفراسٹرکچر تے حملیاں توں ایران ہتھیار نہیں سٹے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں کہ ہر تباہ عمارت تے پل نوں پہلے توں کدھرے ودھ مضبوط بناواں گے۔ جو کدے بحال نہیں ہو سکے گی، اوہ امریکہ دی مجروح ساکھ ہے۔ ادھر ایرانی فوج دے سربراہ دا فوج نوں الرٹ رہن دا حکم، امریکہ تے اسرائیل تے تباہ کن حملیاں دا وی اعلان۔ ایرانی آرمی چیف نے آپریشنل ہیڈ کوارٹر نوں دشمن دی نقل و حرکت تے نظر رکھن دی ہدایت کر دتی۔ امریکہ تے اسرائیل دے ایران تے شدید حملے، لارستان تے میانہ وچ حملیاں نال نو افراد شہید۔ تہران وچ قدیم طبی تحقیقی مرکز تے حملہ، عمارت نوں شدید نقصان۔ تہران وچ رہائشی علاقیاں تے بمباری، متعدد شہری زخمی۔ اسرائیلی فوج دا تبریز وچ موبائل ہیڈکوارٹر تے بیلسٹک میزائل سٹوریج نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ B-1 برج تے امدادی کارروائیاں دے دوران دوبارہ فضائی حملہ۔ ادھر میناب گرلز سکول تے حملے دی نویں ویڈیو سامنے آ گئی۔ سکول توں ملحقہ پلے گراؤنڈ میزائل حملے وچ 21 بچیاں شہید ہوئیاں۔ والی بال کھیڈن والیاں بچیاں دی عمر 10 توں 11 سال سی۔ آبنائے ہرمز طاقت دے زور تے کھولن توں متعلق قرارداد تے سلامتی کونسل وچ اج ووٹنگ دا امکان۔ فرانس، روس، چین ولوں قرارداد دے مسودے دی مخالفت۔ آکھیا، آبنائے ہرمز کھولن لئی تمام ضروری اقدامات دے الفاظ درست نہیں۔ فرانسیسی صدر میکرون دا کہنا ہے کہ طاقت دے زور تے آبنائے ہرمز کھولن دی کوشش حقیقت تے مبنی نہیں۔ مغربی خبر ایجنسی دے مطابق سلامتی کونسل دے 10 ہور غیر مستقل ارکان وی قرارداد دے مسودے تے متفق نہیں۔ عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں وچ وادھا، WTI crude تقریباً 12% مہنگا، 111 ڈالر 5 سینٹ تے فروخت۔ برینٹ کروڈ خام تیل 109 ڈالر دی سطح تے اپڑ گیا۔ UAE Murban کروڈ 11% مہنگا ہو کے 114 ڈالر 8 سینٹ ہو گیا۔ وزیراعظم نے تیل دیاں قیمتاں دا بوجھ اک مہینے تک عوام تے منتقل نہیں ہون دتا۔ ایہہ صرف اک فیصلہ نہیں، ذمہ دار قیادت تے بہترین فسکل مینجمنٹ دی واضح مثال ہے۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب ولوں وزیراعظم نوں خراج تحسین۔ آکھیا، وزیراعظم نے نہایت دانشمندی نال فسکل سپیس پیدا کیتی ہے، کفایت شعاری دے اقدامات اختیار کیتے، غیر ضروری اخراجات وچ کمی تے ہر ممکن طریقے نال عوام نوں ریلیف دین دی کوشش کیتی۔ شہباز شریف ورگے ذمہ دار رہنما دی قیادت تے ہر پاکستانی نوں فخر ہونا چاہیدا ہے۔ جماعت اسلامی پیٹرولیم مصنوعات وچ اضافے دے خلاف سراپائے احتجاج۔ کال تے اج نماز جمعہ دے بعد ملک بھر وچ مظاہرے ہونگے۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن اج منصورہ وچ مظاہرے نال خطاب کرنگے۔ مسلم لیگ ن دے رہنما خواجہ سعد رفیق نے آکھیا کہ پیٹرول دے قیمتاں وچ ہوشربا اضافے نال مہنگائی دی بدترین لہر آئے گی۔ حکومتی مجبوریاں اپنی جگہ پر، عام آدمی کیویں جیوے گا؟ IMF دیاں شرائط پوری کردے کردے غریب مر جائے گا، متوسط طبقہ غربت دی لکیر توں تھلے چلا جائے گا۔ مہنگا ہوائی سفر ہور وی مہنگا ہو گیا۔ کمرشل طیاریاں وچ استعمال ہون والے جیٹ فیول دی قیمت تے 40 روپے فی لیٹر اضافہ۔ نویں قیمت 517 روپے 17 پیسے دی ریکارڈ سطح تے اپڑ گئی۔ جیٹ فیول مہنگا ہون نال اندرون تے بیرون ملک پروازاں دے کرایاں وچ وی اضافے دا امکان۔ خیبر پختونخوا دے مختلف شہراں وچ وقفے وقفے نال بارش جاری۔ پشاور وچ پچھلے رات توں جاری بارش نال نالیاں دا پانی اُبھل کے سڑکاں تے آ گیا۔ شہریاں نوں مشکلات دا سامنا۔ سندھ دے مختلف ضلعیاں وچ وی بارش دا سلسلہ جاری۔ بلوچستان وچ وی طوفانی بارشاں، ست بندے جاں بحق، کئی زخمی۔ چمن، قلات، ڈکئی، کوہلو، بارکھان تے قلعہ عبداللہ وچ سیلابی ریلے، رابطہ سڑکاں بند۔ لاہور وچ گہرے بدل ڈیرے لائے بیٹھے نیں، بارش دا امکان ہے۔ پنجاب دے مختلف شہراں وچ وی بارش۔ سعودی ولی عہد محمد بن سلمان نال روسی صدر ولادیمیر پیوٹن دا رابطہ۔ مشرق وسطیٰ دی صورتحال تے تبادلہ۔ اوپیک پلس دے زیر اہتمام آپریشن تے وی گل بات۔ سعودی وزیر خارجہ دا روسی ہم منصب نال ٹیلیفونک رابطہ۔ خطے دی تازہ صورتحال تے ایران جنگ بارے گل بات۔ چین دی مشرق وسطیٰ وچ فوری جنگ بندی دی اپیل، تمام فریقاں توں فوجی کارروائیاں روکن دا مطالبہ۔